دشت بلا میں دیکھیے اصغر کا معجزہ، دشت بلا میں دیکھیے اصغر کا معجزہ، دریا کے ہونٹ خشک ہیں پانی کو پیاس ہے۔ رضا شام غریبہ میں، رضا شام غریبہ میں بس ایک آواز گونجی ہے، شہیدوں چین سے سوئے رہو بیدار ہے زینب۔ آج شام غریبہ آئی ہے، لٹ لٹ کے خیمے لراسیاں دے، تے جڑا تھک پئی فوج عرب دی، آیا شمر عباس، عباس دی لاش تے وہ کر کے توہین ادب، ایک ہاتھ وچ سر مظلوم دا، تے دوجے ہاتھ چادر زینب دی، اٹھی دیکھ غازی تیڈیاں بھینی کو کوئی عمل دی جا نہیں لب، سارے خیمے کمبھال گئی، سیدادیاں ایک خیمے تو دوجے خیمے، یتیم بالا کلا کے بے خیمے تو اگلے خیمے، سارے خیمے سڑ گئے۔ میری سین عباس دی جری عباس بہن بجھی ہوئی خیمے دی مشر چاہی سی، لکڑی چاہی سی، تے ٹردی پئیے تے آدھی ودیے آدھ حافظو والحفیظ، بی بی صدا دینی ودیے کہ گھوڑا سوار آنا نظر آئے، بی بی اما فضا کو آدھی اما فضا بن کے آگ، جو کچھ ہائی شامی لٹ گئے، ساڑھے کو ہونا بچہ کچھ نہیں، اسا مظلوم والا راسی ہو گئے، بال یتیمیں گھوڑا سوار کو آگ اٹھائی روک، اتنی دیر گھوڑا سوار قریب آئے، رخ تو نقاب ہٹایا تے آنکھیں پہچان میں تیرا بابا علی ہاں، بابے علی دا نام آئے، بی بی نے سارے نہاد جڑا واقعی آئی، وہ بابے کو سنانا شروع کیتے، وین دی شکل پیش کرنا چاہنا، آج شام غریبہ آئی ہے، پئی روندی خلقت ساری ہے، بے گورو کفن ہن سب لاش، بے گورو کفن ہن سب لاش، سینہ دی تیار ہماری ہے۔ سین بابے کو مخاطب کر کے آدھے، نا اکبر ہے نا قاسم ہے، سمعون محمد خاک تے گئے، شبیر دا لاشا مقتل وچ کہیں تیران تے قالین تے پہ، نا اکبر ہے نا قاسم ہے، سمعون محمد خاک تے گئے، شبیر دا لاشا مقتل وچ کہیں تیران دے قالین تے پہ، بن قبر گئی علی اصغر دی، میں تو آخری چنا علی اصغر دی قبر بن گئی ہے، یہ تو مظلوم کربلا کو کوئی پوچھے، سات واری خیام والے پاس سے قدم بدھائے سی، تے آدھے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، سات واری واپس پیچھا ہٹے، آخر فیصلہ کیتے سی کہ تپدی ریت دے وچ زہرا دے گلشن دے گلاب کو دفنا دے۔ اچھا ایک او شہید ہے کہ جی کو پہلے تیر نال ول نیزے نال تے ول روک کے نیزہ تے بلند کرنے واسطے تلوار نال ذبح کیتا گیا، میں آنکھیں اصغر دی قبر تو ساں آنکھیں ہائے، وہ پوچھو انہاں کو جنہ دا اصغر ہائی، نا اکبر ہے نا قاسم ہے، سمعون محمد
خاک تے گئے شبیر دا لاشا مقتل وچ کئی تیراں دے گالین تے پہ بن قبر گئی علی اصغر دی بن قبر گئی علی اصغر دی آتے عابد تے غش تاری ہے نے پوچھے بیا میری تھی بیا کیا تھی بی بی بابے دے چہرے پاس جیت کیتی ہے بی بی آدھے ہائی تیرے عباس دے لاون دی وچ خیمے آدھے لٹ بیگ ہائی تیرے عباس دے لاون دی وچ خیمے آدھے لٹ بیگ بابا پلیاں دے ہے سر تو بھی چادر لے گئی بابا معصوم سکینہ دے بابا معصوم سکینہ دے کرنا تو تافو جاری ہے بادشاہ فرماتے بیا میری دھی کو حال گندے پہ دیا دیے ایک ہاتھ وچ سر شبیر دا دوجے ہاتھ برکات ہیر دا ایک ہاتھ وچ سر شبیر دا دوجے ہاتھ برکات ہیر دا آیا شمر عباس دی لاش اتے آدھے سنیو آسرا سیدادا آ دیکھے کل فجر تو شام تیاری ہے پردے مستورات بیٹھے انہاں دی حکم میں کہ ریاض حسین موچ حالا بزرگ داخل گزرے وہ پڑھتے ہو آج شام غریبہ ہے سردار لاچاری ہے آج شام غریبہ